سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عبد نوکر ہے دردا اللہ اللہ اندھ نہیں ہونے نہیں کہنے اللہ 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 توجہ کرنا درا غور کرتے جانا درا علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا بندے کہندے نے ماندے نہیں بھلا کیوں کہندے نے دساں اے کیوں کہندے نے کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے کیوں دور دور رہنا نیڑے آ پہ جا اللہ اللہ کیوں دور دور رہنا ہے نہیں کون میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ رولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں آ رولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سونے ہے دردی او تاج میرے سردا جتی سونے ہے دردی او تاج میرے سردا جتی سونے ہے دردی او تاج میرے سردا مینوں نہ آکھیا کر میں بڑا حساس ہے اس معاملے دے اندر میں بڑا حساس ہے اس معاملے دے اندر اللہ دی قسم میں تے جناب علی تے بڑی اونچی ذات ہے میں تے علی دے غلاماں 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 دا غلام میں تے آلے بیت دے نوکراں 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 میں تے آلے محمد نے پیار کرنے والا میں تے زندہ رہواں حبی علی لے کے میں تے دنیا تو جاواں حبی علی لے کے میں تے زندہ رہواں حبی آلے بیت لے کے میں دنیا تو جاواں حبی آلے بیت لے کے میں دنیا تے رہواں حبی صحابہ لے کے میں دنیا تو جاواں حبی صحابہ جناب حبی صحابہ لے کے میں تے رب کول دعا کرنا وا اللہ زندہ رکھی اصحاب دا آلے بیت دا فاتح خیبر دا غلام بنا کے رکھی اللہ دنیا تو لے کے جاویں آلے بیت دے نوکراں دے اندر جناب علی دے وفاداراں دے اندر کملی والے دے وفاداراں دے وچ اللہ ساڈا حشر فرما دے